عادل برج دی، ارباب سیان، اگے فہد بل، فہد بل لگا جی۔ نمبر عادل برج دا، نمبر ہو گیا عادل برج دا۔ چودھری دلدار بھٹی فخرے شاہ کوٹ دا میلہ، جواد ملہی ورگے شہزادے ویر اپڑے آ ساڈے گراؤنڈ دے وچ۔ چودھری اشفاق بھٹی، چودھری اصغر بھٹی دا میلہ۔ نمبر ہو گیا جی چودھری دلدار بھٹی کبڈی کلب دا۔ نمبر ہو گیا چودھری دلدار بھٹی کبڈی کلب، چھوٹے پرنس رانے نعیم بابر دا۔ کبڈی پاؤن واسطے گیا جی ملک ذکاء اللہ۔ چل وی ملک ذکاء اللہ، پا کبڈی۔ اگے ارباب سیان ورگے، اوئے ہوئے ہوئے، فہد بل دیاں لگنیاں ویکھ یارا، لگنیاں ویکھ یارا فہد بل دیاں۔ اور ملک دا نمبر، نمبر ہو گیا ملک عمر فاروق دے شیر the, number ہو گیا جی سائی دا، نمبر ہو گیا رتی ٹبی دا۔ کبڈی تبشر جٹ دی۔ چلو جٹا، چک دے پھٹا یارا۔ پنجابی لہر والے ساڈے ویرے بھائی محمد یاسین، بھائی رمضان تے سردار لولی سنگھ پورا چس لیندے ہوئے۔ آ رانا انصر لگا ہویا ای جٹ نوں، جٹ تے رانے دی ٹکر ویکھو یارا۔ نمبر ہو گیا جی رانے انصر دا، نمبر ہو گیا رتی ٹبی دا، نمبر سجاد گجر دا، نمبر رانے راشد دا، نمبر عبدالرحمن گجر رتی ٹبی دا۔ کبڈی عادل برج دی۔ چل برجاں دیا شیرا، پا کبڈی عادل برج۔ وچ کھاڑے جھاتی پائیے، تکیے سب پہلوان، کوڈی کھیڈن آئے میرے گبھرو شیر جوان۔ فہد بل، فہد بل تے عادل برج، برج تے بل، عادل تے فہد، عادل تے فہد، عادل تے فہد۔ نمبر فہد دا، نمبر فہد دا۔ چودھری رفاقت بھٹی صاحب، بہت شکریہ تشریف آوری دا۔ کبڈی جواد ملہی صاحب، یاراں دے یار، ساڈے شاہ کوٹ دے وچ بڑے اچے سچے ٹورنامنٹ کراؤن والے، اس ٹورنامنٹ دے وچ پوریاں محبتاں چودھری جواد ملہی صاحب دیاں اپنے یار دلدار بھٹی دے نال۔ کبڈی پاؤن واسطے رانے نعیم بابر دا شیر گیا ای، رتی ٹبی دا شہزادہ گیا ای، رانا عدنان لگا سی۔ نمبر ہو گیا جی کری والے دا، نمبر ہو گیا چودھری دلدار بھٹی کبڈی کلب دا۔ چل وی ملک ذکاء اللہ، ملک ذکاء اللہ، ارباب سیان، پیر سجاد شاہ، خرم وڑیچ، لگا فہد بل، فہد بل تے ملک ذکاء اللہ، فہد بل تے ملک ذکاء اللہ، ملک ذکاء اللہ تے فہد بل۔ نمبر ہو گیا جی۔ تبشر جٹ، تبشر جٹ، تبشر جٹ، نمبر ہو گیا جی تبشر جٹ دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری خان فرحان خان۔ چل او باوے چک دیا پردھانا، بلال گجر دا شیر گیا ای خان فرحان خان، اگوں لگ گیا پیر سجاد لگا، پیر سجاد شاہ، پیر سجاد تے خان پٹھان۔ فرحان خان تے سجاد شاہ، فرحان خان تے سجاد شاہ، سجاد شاہ تے فرحان خان، فرحان خان تے سجاد شاہ۔ نمبر ہو گیا جی سجاد دا، نمبر ہو گیا چھوٹے پرنس رانے نعیم بابر دی ٹیم دا، نمبر چودھری دلدار بھٹی کبڈی کلب دا، نمبر جواد ملہی دے یار دی ٹیم دا۔ کبڈی پاؤن واسطے فیر اک واری اپڑیا ہویا چھوٹے پرنس رانا انصر، رانا، رانا، رانا جی او راجپوتا، سجاد گجر دا مان، کبڈی دا پردھان، رتی ٹبی دی شان، رانا انصر، رانا انصر، رانا انصر، ایہہ آ رانا انصر جی او راجپوتا۔ ایہنوں ایویں نہیں ببر شیرا پنجاب دے وچ ناں بولدا منڈے دا، بلکہ پاکستان دی کبڈی دا تکڑا دھنکڑ جاپھی آ رانا انصر۔ بہت شکریہ جی چودھری شفاقت بھٹی، ASI Punjab پولیس، محبتاں دا شکریہ جناب چودھری شفاقت بھٹی، ASI Punjab پولیس، محبتاں دا شکریہ۔ لگ گیا فیر اک واری چودھری دلدار بھٹی دا شیر فہد بل، فہد بل تے برج عادل۔ نمبر عادل دا، نمبر عادل دا۔ ساڈے میڈیا دے شہزادے، پنجابی لہر والے سردار لولی سنگھ، بھائی یاسین، بھائی رمضان تے ناصر ڈھلوں جی، شکریہ، تسیں کری والے دے وچ اپڑے ہو۔ اوہناں دے نال عرفان حیدر انٹرنیشنل کبڈی کلب دا ایڈمن تے اوہناں دے نال ساڈا شہزادہ جیہا ویرا بلال گجر، یوٹیوب the channel انٹرنیشنل کبڈی کلب دا تے فیس بک the channel international kabaddi کلب دے دوویں شہزادے ویریاں نوں جی آیاں نوں ویلکم تے پنجابی لہر آلیاں شہزادے ویریاں نوں ویلکم۔ 25 نومبر نوں ایہہ سارے ویر انشاءاللہ کمال پور اکٹھے ہون گے۔ نمبر سائی دا، نمبر ہو گیا جی سائی دا۔ کبڈی پاؤن واسطے فیر اک واری چودھری دلدار بھٹی، چھوٹے پرنس رانے نعیم بابر دا شیر گیا ای۔ چل وی رانا انصر، چل وی دھانی والا، دھانی والا لگا ای، دھانی والا، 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 ہائے نمبر والے، نمبر کیہدا جی؟ نمبر والے دا، نمبر ہو گیا عدنان والے دا، نمبر ہو گیا عدنان دھانی والے دا۔ یوٹیوب تے وی لائیو چلن ڈیا جی میچ پوری دنیا دے وچ، یوٹیوب تے وی۔ سجنو، بیلیو، مترو، پنجابی لہر یوٹیوب دے چینل تے وی لائیو چلن ڈیا پوری دنیا دے وچ۔ ارباب سیان، ارباب سیان تے فرحان خان، ارباب سیان تے فرحان خان، ارباب سیان تے فرحان خان، فرحان خان تے ارباب سیان، سیان تے خان، سیان تے خان، سیان تے خان، سیان تے خان۔ جی اے شہزادیا، پورا قابو کیتا ہویا ارباب سیان مترانوالی آلا۔ نمبر ہو گیا چھوٹے پرنس رانے نعیم بابر دی ٹیم the, number Chaudhry دلدار بھٹی دی ٹیم the, number Chaudhry جواد ملہی دی ٹیم دا۔ ملہی صاحب، بہت شکریہ، بڑی دیر بعد نظر آئے او۔ کبڈی پاؤن واسطے تبشر جٹ، چودھری دلدار بھٹی دا شیر گیا ای۔ چل وی تبشر جٹ، رانا انصر لگا ای، رانا پاکستان دا شیر لگا ای، رانا، رانا تے تبشر جٹ۔ اک پاسے چودھری دلدار بھٹی دا ہیرا، دوجے پاسے سجاد گجر دا مان۔ نمبر ہو گیا جی تبشر جٹ دا، نمبر ہو گیا تبشر جٹ دا۔ پت جٹ دا تے دھوناں ویکھ پٹ دا۔ کبڈی پاؤن واسطے عادل برج۔ عادل برج دی کبڈی۔ چل او برجاں دیا شیرا، پا کبڈی۔ رتی ٹبی دا نمبر اگے ودھوگا کہ دلدار بھٹی the number اگے ودھوگا؟ پیر سجاد شاہ لگ گیا فیر۔ آلِ نبی اولادِ علی پورا لگدا جی، جیہنوں لگدا ماشاءاللہ۔ پیر سجاد شاہ، پیر سجاد شاہ۔ اے جی اوئے عادل برج، لک دوالے باہواں تے اوکھیاں ہو گئیاں راہواں۔ نمبر ہو گیا جی، میچ مک گیا جی۔ سکور بولیو بھا جی۔ رتی ٹبی دے 27 پوائنٹ تے کری چودھری دلدار بھٹی دے 25 پوائنٹ، دو نمبراں توں جت گیا جی رتی ٹبی۔ تاڑیاں لا دیو ذرا۔ چودھری دلدار بھٹی صاحب پہلوں ہی کہندے سی کوئی جتے، لیکن ساڈا ٹورنامنٹ کامیاب ہونا چاہیدا۔ جناب شفاقت بھٹی صاحب، بہت شکریہ تشریف آوری دا۔ ASI Punjab پولیس، جناب جواد ملہی، بھائی حمزہ امداد بھٹی صاحب، بہت شکریہ۔ سجنو، بیلیو، مترو، آہ جیہڑا ویر کوئی چیزاں ویچدا پھردا نا، ایہناں وی محبت کرو۔ 5-10 روپے دی کوئی اوقات نہیں ہوندی۔ تہاڈے پنڈ ایڈی آس نال آیا وچارا، امیر ہون لئی نہیں آیا۔ ایہدے نال وی کوئی تھوڑا بہتا تعاون کرو۔ کوئی گل نہیں، بہت اعلیٰ میچ۔ بھا جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک؟ ہو گیا جی۔ بس جی، ودھیا بھا جی، ودھیا۔ چودھری اشفاق بھٹی، چودھری اصغر بھٹی، چودھری بلال رندھاوا، چودھری عاصم سرویا، چاند چٹھہ، ایہناں شہزادے ویریاں دا سجایا ہویا میلہ۔ حمزہ امداد بھٹی ساڈا ویرا وی اپڑیا، رانا عثمان تے احمد فراز اوہدے گوڑھے متر اوہدے نال آئے آ۔ بہت شکریہ جناب حمزہ امداد بھٹی صاحب، ایہناں نے بڑا ہی اچا سچا ٹورنامنٹ کرایا شاہکوٹ دے وچ۔ اوہناں دے نال ساڈے شاہکوٹ دی دھرتی دا چودھری دلدار بھٹی دا گوڑھا متر جناب چودھری جواد ملہی، اوہ ساڈے ویرے اپڑے آ ساڈے گراؤنڈ دے وچ۔ بہت شکریہ جواد ملہی صاحب۔ بھائی جان، برائے مہربانی، اگلیاں ٹیماں ہجے تک نہیں آئیاں، اگلیاں ٹیماں نہیں آئیاں ہجے تک۔ بھائی جان، اپڑو، اپڑو، برائے مہربانی، دوویں ٹیماں اپڑو، دوویں ٹیماں آ جاؤ کھیڈ میدان دے وچ، دوویں ٹیماں۔ دوویں ٹیماں آ جاؤ بھائی جان، بہت شکریہ پنجاب۔ بہت شکریہ جناب، ساڈے پنجابی لہر والے ساڈے ویر اپڑے آ۔ بہت شکریہ سردار لولی سنگھ، بہت شکریہ بھائی محمد یاسین، بہت شکریہ جناب ناصر ڈھلوں، بہت شکریہ جناب ساڈے قابل احترام بھائی رمضان تے انٹرنیشنل کبڈی کلب والے عرفان حیدر تے اوہناں دے نال بلال گجر ویر جی، بہت شکریہ۔ آ جاؤ ویر جی، بابے گرو نانک دا ایہہ ضلع وا۔ آ جاؤ ویر جی، آ جاؤ، بابے گرو نانک سرکار دی نظر آ کہ آ تلونڈی دے بادشاہ گرو نانک جی مہاراج، توں لاڈلا بولی ماں دا، تیری جگ تے رہنی واج۔ لے فیض فرید کبیر توں، کیتا الفت دا پرچار۔ توں نفرت دے وچ ڈبدے کئی بیڑے کیتے پار۔ توں مان ودھایا برش دا، توں ونڈیا ات پیار۔ لے سچ دی چھاننی پاپ چوں، توں لتا پن نتار۔ تیرا جیوے گرو دوارڑا، تیرا اچا ہووے ناں۔ دن راتیں سیساں دیوندی تینوں نانک بولی ماں، تینوں نانک بولی ماں۔ تیرا جیوے گرو دوارڑا، تیرا اچا ہووے ناں۔ دن راتیں سیساں دیوندی تینوں نانک بولی ماں، تینوں نانک بولی ماں۔ کبڈی آ گئی جی، علی گجر کبڈی کلب آ گیا، چوتھی چک دی ٹیم گراؤنڈ دے وچ آ گئی آ۔ آ جاؤ ویر جی، آ جاؤ۔ اسیں اماں جایاں وانگراں ساں کٹھے جدوں بھرا، کسے وڈے کھبی خان دی نہیں کردے ساں پرواہ۔ اسیں سمرن کردے اوس دا جیہڑا رہندا رب اکاش ہے۔ شک تے پڑھ کے ویکھ لو، صافی سورج پرکاش۔ اسیں کٹھے ہو ساں وسدے، ایہہ جانن لوکی عام۔ کتے ادھم سنگھ شہید ساں، کتے سندر سنگھ نظام۔ اک واب رولے قہر دے سانوں کیتا وکھو وکھ۔ اسیں پانیوں پتلے ہو گئے تے بھارے ساتھوں ککھ۔ کوئی اوٹھ کڑی نہ بیٹھدی، کنج کٹھے ہوئیے ویر۔ ہے چین دی کندھوں اچڑی، جیہڑی واگھے پئی لکیر۔ ہے چین دی کندھوں اچڑی، جیہڑی واگھے پئی لکیر۔ بہت شکریہ جی پنجابی لہر، سردار لولی سنگھ جی، بہت شکریہ، دھن بھاگ ساڈا تسیں ساڈے گراؤنڈ دے وچ اپڑے او۔ دھن بھاگ ساڈے، تسیں ساڈے گراؤنڈ دے وچ اپڑ کے ایس میچ نوں لائیو چلا رہے او۔ چودھری دلدار بھٹی دا تسیں مان رکھیا۔ بہت شکریہ جی چودھری عاصم سرویا صاحب، اوہناں ویراں ولوں محبتاں دا شکریہ۔ چودھری عاصم سرویا، جناب بلال رندھاوا، بلال چٹھہ، بہت شکریہ جناب، ساڈے قابل احترام ویر، محبتاں دا شکریہ۔ بھائی عارف جٹ جی، لے آؤ ٹیم۔ بھائی عارف جٹ، ٹیم لے آ، برائے مہربانی عارف جٹ۔ بھائی عارف، ٹیم آ گئی آ، فائنل وی کراؤنا۔ بھائی عارف، لائٹاں ہے نہیں، برائے مہربانی آ جا۔ بھائی عارف آ جا، بھائی عارف جٹ، ٹیم لے آ برائے مہربانی گراؤنڈ چ۔ بھائی عارف، ٹیم لے آ برائے مہربانی گراؤنڈ چ۔ ٹیم آ گئی جی علی گجر کبڈی کلب، اعظم گل، آصف گجر، رانا کاکا، اختر گجر، شہباز بھوری، رانا راشد، زبیر بلوچ، میاں ضیاء۔ پانی پہنچاؤ جی گراؤنڈ چ۔ آ جاؤ ویرے، آ جاؤ، برائے مہربانی آ جاؤ۔ بھائی عارف جٹ آ جا، بھائی عارف۔ بھائی جان اپڑو برائے مہربانی۔ بھائی عارف جٹ کبڈی کلب، چھوٹیاں ڈھاباں۔ آ جاؤ ویر جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، برائے مہربانی آ جاؤ۔ لو جی، آ گئی عارف جٹ دی ٹیم، آ گئی گراؤنڈ دے وچ۔ ابوبکر کمبوہ، ابوبکر کمبوہ، عارف جٹ دے شیر آ گیا گراؤنڈ دے وچ۔ آ جاؤ، آ جاؤ ڈوگر صاحب، اپڑو، اپڑو۔ اویس ڈوگر جی، اگے آؤ، اگے آؤ چھیتی۔ چاند چیمہ، کاشی وٹو، احسن وڑیچ، بھائی نواز قصائی وڈے پنج چک والے دا فیورٹ۔ بہت شکریہ جواد ملی صاحب، بھائی تہاڈے پیار بھرے سدے تے بھائی نواز قصائی وڈے پنج چک توں اپڑے، اوہناں ولوں 1000 روپیہ بطور اناؤنسر، محبتاں دا شکریہ جناب۔ لو جی، عارف جٹ پاکستان آرمی دا شیر آ گیا گراؤنڈ دے وچ۔ بہت شکریہ جناب۔ ساڈا شہزادہ جیہا وی ٹیم لے کے اپڑیا۔ بھائی دلدار بھٹی دا تسیں مان رکھیا، بہت شکریہ جناب۔ بھائی عارف جٹ آف چھوٹیاں ڈھاباں۔ چلو ویر جی، ہن میچ نا چھیتی چھیتی شروع کرا لو جناب۔ پروفیسر شناور صاحب، جناب قابل احترام ساجد فرید تارڑ صاحب تے عبدالحفیظ گجر آف تاندلیاں والا۔ استاد جی، میچ شروع کرا لو برائے مہربانی چھیتی چھیتی۔ سجنو، بیلیو، مترو، میں اگے وی اک ترلا کیتا تہاڈے اگے۔ You look your best, you feel your best. At Pannu Dental Care, we want you to feel that way every day. I noticed a huge difference, and now I can smile again. The offices of Pannu Dental Care have been improving smiles by providing a complete array of treatments and procedures. Dr. Pannu and his staff took really good care of me. They made sure that my smile came out exactly the way I wanted it. I couldn't have been happier with the results. Visit Pannu Dental Care today and get 25% off Invisalign, implants, veneers, or Zoom whitening. Asif Chattha کھیڈا۔ بہت شکریہ جناب۔ چودھری دلدار بھٹی دے گوڑھے متر چودھری عاطف چٹھہ تے حسنین کلو صاحب، بہت شکریہ تشریف آوری دا۔ تسیں ساڈے گراؤنڈ دے وچ اپڑے او، بہت شکریہ جناب کلو صاحب، بہت شکریہ جناب عاطف چٹھہ صاحب تے حسنین کلو صاحب۔ چلو استاد جی، میچ شروع کرا لو۔ ہن کی میٹنگ کرن ڈئے؟ میچ شروع کراؤ۔ اس توں بعد فائنل میچ وی آ۔ جیہڑی ٹیم جتی، اوہ رتی ٹبی نال کھیڈو گی فائنل۔ چاند چیمہ جی، اودھر چلو ذرا، چھیتی چھیتی میچ شروع کرو۔ ویلکم جناب والا صاحب، جناب قابل احترام ساڈے شہزادے جیہے ویر جناب چودھری خالد والا۔ والا صاحب، بہت شکریہ، تسیں تشریف لیا کے ساڈا مان رکھیا۔ جناب کرماں والے بھاگاں والے سٹیج تے اپڑے او۔ چودھری خالد والا صاحب، بہت شکریہ۔ حامد ساؤنڈ سسٹم، جناب ساڈے ملک اللہ دتہ رضوی دا، ساڈے ویرے دا بڑا ہی سوہنا جیہا ساؤنڈ آ۔ سجنو، بیلیو، مترو، یاد رکھنا ہر موقعے تے حامد ساؤنڈ سسٹم، سرکلر روڈ، نزد تھانہ سٹی شاہ کوٹ۔ لائن مین آؤ جی، لائن مین، لائن مین۔ چودھری دلدار بھٹی نے جیہڑے لائن مین دتے سی، آ جاؤ۔ چودھری اصغر علی بھٹی صاحب۔ ہن ساڈے عزتاں والے سٹیج تے اپڑ گیا چودھری خالد والا، والیاں دا ہیرا پت، جٹاں دا شہزادہ جیہا۔ بہت شکریہ جناب۔ لائن مین آؤ جی، لائن مین تے دوواں ٹیماں دا اک اک منڈا ایتھے سکورر کول آ جے، بعد چ اعتراض کسے دا نہیں منیا جانا۔ لو جی، کبڈی پہلی شروع ہون لگی، چوتھی چک تے چھوٹیاں ڈھاباں۔ پہلی کبڈی چوتھی چک ولوں زبیر بلوچ، پنڈ منڈے دا فخر آباد، بابے غلام رسول قصائی دا شیر آیا ای۔ چل وئی زبیر بلوچ، پا کبڈی یارا۔ زبیر بلوچ دی کبڈی چوتھی چک علی گجر کبڈی کلب ولوں۔ کیہڑا منڈا ڈک پاؤ گا؟ اک کنی تے ڈوگر آ کھڑا، ابوبکر کمبوہ ورگے شہزادے کھڑے آ، راشد ورگے ہیرے کھڑے آ۔ زبیر بلوچ دیاں جانیاں ویکھ یارا۔ زبیر بلوچ، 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 بلوچ جی آ بلوچا ہانی۔ چھڈ دے، چھڈ دے ویرے، بارڈروں پار فوجی نہیں موڑی دے۔ نمبر ہو گیا جی زبیر بلوچ دا، نمبر ہو گیا چوتھی چک دا۔ چاند چیمہ کبڈی تے، چلو چیمیا پا کبڈی۔ چودھری خالد والا صاحب ساڈے سٹیج دی زینت بن گئے آ، پورا چس لین ڈئے آ اس کبڈی دا اصغر بھٹی صاحب دے نال۔ کبڈی پاؤن واسطے چاند چیمہ، چیمیاں دا ہیرا پت آیا ای چاند۔ چل وی چاند، عارف جٹ دا شاگرد آ ڈھاباں والے دا۔ اگے کنی تے راشد جٹ، دوجی کنی تے اعظم گل، وچوں لگا جی منڈا اختر گوگا گجر، اختر گوگا گجر لگا جی۔ نمبر ہو گیا گوگے گجر دا، نمبر ہو گیا علی گجر دے نکے ویر دا۔ کبڈی شہباز بھوری دی، چل وی شہباز بھوری، پنڈ نبھا۔ رحمان گجر جی، چودھری دلدار بھٹی نال رابطہ کرو، رحمان گجر رابطہ کرو چودھری دلدار بھٹی نال۔ چل وی شہباز بھوری، پا ہاں یارا کبڈی۔ اسرار، ہائے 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 ہائے، بھوری تے ابوبکر کمبوہ، کمبوہ تے بھوری، شہباز بھوری تے کمبوہ، بھوری تے کمبوہ، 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 کمبوہ تے بھوری۔ نمبر ہو گیا جی شہباز بھوری دا، نمبر ہو گیا شہباز بھوری دا۔ کبڈی پاؤن واسطے بھائی نواز قصائی وڈے پنج چک والے دا فیورٹ آیا ای احسن وڑیچ۔ چل وڑیچا، دھاروالی، عابد دھاروالی دا شہزادہ آیا ای، عابد دھاروالی دا احسن وڑائچ۔ اگوں سارا ٹبر لگ گیا جی۔ نمبر ہو گیا احسن وڑائچ دا، نمبر ہو گیا احسن وڑائچ دا۔ زبیر بلوچ، چل بلوچا، پا کبڈی شہزادیا، پا کبڈی۔ زبیر بلوچ، زبیر بلوچ۔ اساں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑ تاہیوں ہو گئیاں ہڈیاں۔ رج کھادا نالے اساں سانبھیاں نیں جاناں، تاہیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ لگ گیا جی منڈا راشد، راشد تے زبیر بلوچ، راشد تے بلوچ۔ اوئے ہوئے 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 جی او بلوچا، نمبر ہو گیا جی زبیر بلوچ دا۔ جی او تیری فائرنگ توں صدقے۔ کبڈی پاؤن واسطے آ گیا جی کاشی وٹو، 141 صدر والا، 141 صدر والے دا شہزادہ آ گیا کاشی وٹو۔ یاسر چیمے دا منڈا شاگرد آ، بلال گجر دے یار دا شاگرد آ۔ کبڈی اعظم گل ڈکو گا، آصف گجر ڈکو گا۔ آ لگا جی اعظم گل، پنڈ آ منڈے دا جڑانوالیوں ستیانے روڈ تے 30 چک، 30 چک پنڈ دا شہزادہ قاسم گل دا نکا ویر آ اعظم گل۔ نمبر ہو گیا جی اعظم گل دا، نمبر ہو گیا اعظم گل دا۔ کبڈی پاؤن واسطے فیر اک واری آ گیا شہزادہ جیہا گراؤنڈ دے وچ۔ منڈے دا نام آ پورا شہباز بھوری پنجاب دے وچ۔ شہباز بھوری دی کبڈی۔ چل بھوری، شہباز بھوری نوں لگا ابوبکر کمبوہ۔ عارف جٹ دا شہزادہ تے شہباز بھوری، نمبر ہو گیا شہباز بھوری دا، نمبر ہو گیا شہباز بھوری دا۔ اختر گجر لگا جی، چاند چیمہ تے اختر گجر، گوگا گجر۔ نمبر ہو گیا جی چاند چیمے دا، نمبر ہو گیا چاند چیمے دا۔ کبڈی پاؤن واسطے اک واری منڈا فیر اگے نوں ودھ گیا بلوچاں دا۔ چل او بلوچا، ہر کھیڈ کسے نہ کسے دی محبوب ہوندی۔ کبڈی عاشق ہوئی جواناں تے، دولت مند ایہنوں مل خرید لیندے۔ جے کدی وکدی ہوندی دکاناں تے، کدی وکدی ہوندی دکاناں تے۔ نمبر زبیر، اوئے ہوئے ہوئے جی اوئے، پوری میگزین خالی کرتی اے منڈے نے۔ نمبر ہو گیا جی زبیر بلوچ دا، نمبر ہو گیا زبیر بلوچ دا۔ چل چلے جا ہن میٹنگ پورا، کوئی نہیں، پوری پنچایت کر کے جانا۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری احسن وڑائچ، رانا راشد لگا جی، وڑائچ تے رانا، وڑائچ تے رانا۔ نمبر ہو گیا جی رانے احسن دا، نمبر ہو گیا بھائی نواز قصائی وڈے پنج چک والے دے فیورٹ ریڈر دا۔ چل وی کبڈی پاؤن واسطے رانا وکیل کاکا، میاں عدنان دھانی 10 چک والے دے پنڈ دا ہیرا 10 چک دا، استاد نواز قصائی دا شہزادہ، 34 چک علی گجر کبڈی کلب۔ نمبر ہو گیا جی کاکے دا، نمبر ہو گیا کاکے دا۔ کاشی وٹو دی کبڈی، چل وی کاشی وٹو، کاشی وٹو نوں رانا راشد ڈکو گا، کیہڑا منڈا اعظم گل ڈکو گا، گوگا گجر ڈکو گا، اعظم گل۔ کاشی وٹو جی، نمبر کاشی وٹو دا، نمبر ہو گیا کاشی وٹو دا۔ چودھری اشفاق بھٹی، جناب ساڈے عزتاں والے سٹیج تے چودھری اصغر علی بھٹی صاحب تے جناب چودھری خالد والا صاحب، پورا چس لیندے ہوئے ساڈے چیچے چیچے پراہنے جواد ملہی ورگے، ساڈے ویر حمزہ ورگے شہزادے ویر وی اپڑے آ سٹیج تے، بہت شکریہ جناب۔ کبڈی پئی ہوئی آ شہباز بھوری دی۔ شہباز بھوری، چھڈو جی چھڈو، کلھا کلھا او ببر شیرو، کلھا کلھا۔ نہ کھدو نہ کھونڈی، نہ گیند نہ بلا، ساڈی کھیڈ کبڈی پر کلھے نوں کلھا، کلھے نوں کلھا۔ کبڈی پاؤن واسطے چاند چیمہ، عارف جٹ دا منڈا شاگرد آ۔ اگے چار ہیرے کھڑے آ، اک کنی تے اعظم بل، وچ دو گجراں دے پت کھڑے آ، اختر گجر تے آصف گجر۔ اک کنی تے رانیاں دا پت کھڑا رانا راشد۔ نمبر سائی دا، چاند چیمے دا، نمبر ہو گیا چاند چیمے دا۔ کبڈی علی گجر آیا جی، کپتان آ 34 چک دا۔ علی گجر، پا کبڈی ذرا۔ چل وی شہزادیا، دانا جٹ سکلین چھندے دا استاد آ ایہہ منڈا علی گجر۔ علی گجر نوں لگ گیا ڈوگر، نمبر ہو گیا جی ڈوگر دا، نمبر ہو گیا ڈوگر دا۔ جی او ڈوگرا، نمبر ڈوگر دا، نمبر عارف جٹ دے شاگرد دا۔ اگلی کبڈی احسن وڑائچ پاؤ گا، بھائی نواز قصائی دا شہزادہ ریڈر۔ چل او ببر شیرا، احسن وڑائچ دی کبڈی، چودھری دلدار بھٹی کبڈی کلب دے۔ جیہڑا منڈا ایس میچ چوں جیتو ہویا، اوہ رتی ٹبی نال فائنل کھیڈو گی، جیہڑی ٹیم جتو ایس ٹورنامنٹ چوں، ایس میچ چوں۔ کبڈی احسن وڑائچ دی، احسن وڑائچ، آئے ہائے، چھڈو جی چھڈو، چھڈو جی چھڈو۔ نمبر ہو گیا جی۔ یار ریفری دی وی سن لیا کرو، رشتے کراؤن آئے ایتھے، اوہناں دی وی سیٹی سن لیا کرو۔ نمبر ہو گیا احسن وڑائچ دا۔ چل وی زبیر بلوچ، چل او بلوچا شہزادیا، پا کبڈی۔ زبیر بلوچ دی کبڈی ویکھاں گے۔ زبیر بلوچ نوں کیہڑا منڈا ڈک پاؤگا، کیہڑا منڈا راہ ڈکوگا زبیر بلوچ دی؟ ایہہ زبیر بلوچ نوں لگ گیا جی، کنی والا منڈا لگا ہویا جی۔ او شہزادیا، سوہنا قابو کیتا ہویا بلوچ نوں۔ ویکھو کی بندا۔ زبیر بلوچ، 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 بلوچ نوں قابو کیتا ہویا۔ عارف جٹ دے شیر نے، عارف جٹ دے شہزادے نے قابو کیتا ہویا۔ فیر قابو کیتا، فیر قابو کیتا، لیکن نمبر ہو گیا چھوٹیاں ڈھاباں دا، نمبر ہو گیا عارف۔ آ جی اوئے، منڈے نے دسیا بئی میں اکو ای فیر ماردا ہندا جی۔ اوئے شہزادیا، عارف جٹ دے شاگرد نے کہیا، توں میگزین خالی کردا، میں اکو ای فیر نال سارا کجھ کر لینا۔ کبڈی کاشی وٹو دی، کاشی وٹو، رانا راشد، رانے راشد نال ہویا ٹچ۔ اک پاسے یاسر چیمے دا شاگرد آ، دوسرے پاسے رانا راشد۔ نمبر ہو گیا جی کاشی وٹو دا، نمبر ہو گیا کاشی وٹو دا۔ شہباز بھوری، چل وی شہباز بھوری شہزادیا، پا کبڈی۔ او 2 نمبر توں لگا ای منڈا شہباز بھوری نوں، لیکن شہباز بھوری او جاندا ای شہزادہ جیہا، پاکستان دا تیز ترین ریڈر۔ کبڈی پاؤن واسطے چاند چیمہ، چلو چیمیا، چاند چیمہ، اگے اعظم گل، رانا راشد، قاسم گل دا ویر لگا ای، قاسم گل دا ویر لگا ای، عارف جٹ دا شاگرد چاند چیمہ۔ گڈی تیز، پھاٹک وی تکڑا۔ چاند چیمہ تے اعظم گل، چیمہ تے گل، چیمہ تے گل، نمبر جاپھی دا، نمبر ہو گیا اعظم گل دا۔ کبڈی رانے وکیل کاکے دی۔ 10 چک میاں عدنان دھانی، رانا زین 7 چک والا، بھائی نواز قصائی وڈے 5 چک، چودھری دلدار بھٹی دا مان رکھن واسطے اپنے۔ زبیر بلوچ تے ڈوگر، بلوچ تے ڈوگر، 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 ڈوگر۔ ڈوگر تے بلوچ، ڈوگر تے بلوچ، ڈوگر تے بلوچ، ڈوگر۔ نمبر ہو گیا جی، چھڈو جی، چھڈو۔ نمبر ہو گیا جی ڈوگر دا، نمبر ہو گیا عارف جٹ دا، نمبر ہو گیا عارف جٹ دے شاگرد دا۔ کاشی وٹو، کاشی وٹو۔ ڈوگرا، ادھر جا ذرا۔ ڈوگرا، انعام لے لا بابیاں کول۔ ساڈے عزتاں والے ویر ہور وی اپڑے ساڈے پروہنے تھوڑی دیر توں بعد ساڈے سٹیج تے اپڑن گے انشاءاللہ۔ عزتاں والے ویر اپڑے آ، بہت شکریہ جناب۔ چودھری مقدر کالو میلی برجی توں، جناب شفاقت ننا باجوہ تھوتھیاں توں، اوہناں دے نال ساڈے قابل احترام شہزادے جیہے ویر جناب چودھری کلیم جٹ بھلیراں توں۔ ایہہ ساڈے سارے عزتاں والے ویراں نوں بہت شکریہ، تسیں تشریف لیائے، ساڈا مان رکھیا۔ نمبر ہو گیا جی رانے راشد دا، نمبر ہو گیا رانے راشد دا، نمبر ہو گیا 34 چک دا، علی گجر کبڈی کلب دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ودھو گا اگے نوں، شہباز بھوری۔ ہاف ٹائم ہو گیا جی، ہاف ٹائم۔ سکور کی ہے جی ہاف ٹائم تے؟ 34، 34 دے 14، 10 پوائنٹ جی ڈھاباں دے، 10-14۔ عرفان حیدر جی، پرلی سائیڈ تے چلے جاؤ تسیں۔ When you look your best, you feel your best. At Pannu Dental Care, we want you to feel that way every day. I noticed a huge difference, and now I can smile again. The offices of Pannu Dental Care have been improving smiles by providing a complete array of treatments and procedures. Dr. Pannu and his staff took really good care of me. They made sure that my smile came out exactly the way I wanted it. I couldn't have been happier with the results. Visit Pannu Dental Care today and get 25% off Invisalign, implants, veneers, or Zoom whitening. کبڈی تے آ گیا چاند چیمہ۔ ویلکم جناب ساڈے عزتاں والے پروہنے جناب، بہت شکریہ جناب چوہدری حامد چیئرمین رڈیانے دی دھرتی توں تشریف لیائے۔ اوہناں دے نال جناب قابل احترام چوہدری کلیم جٹ بھلیراں توں، اوہناں دے نال جناب قابل احترام بھائی شفاقت ننھا باجوہ تھوتھیاں توں آئے ہوئے ساڈے ویر، اوہناں دے نال جناب میلی برجی توں آئے ہوئے مقدر کالو صاحب، بہت شکریہ جناب، تسیں تشریف لیا کے ایس دھرتی دا مان رکھیا، ایس گراؤنڈ نوں رونق بخشی اے تسیں۔ شکریہ جناب تشریف آوری دا، شکریہ تہاڈے آؤن دا۔ ڈوگر، ڈوگر تے بھوری، نمبر ہو گیا جی بھوری دا، نمبر ہو گیا شہباز بھوری دا۔ چل وی احسن وڑیچ، احسن وڑیچ دی کبڈی ویکھ ذرا، double touch, double touch, double touch. Number ہو گیا جی احسن وڑیچ دا۔ بھائی نواز قصائی، اج تیرا ویر تے دھوڑاں پٹی جاندا۔ کبڈی پاؤن واسطے زبیر بلوچ۔ چل بلوچا، بلوچ دے اگے ابوبکر کمبوہ ورگے ہیرے کھڑے آ۔ لگ گیا فیر اک واری منڈا عارف جٹ دا شہزادہ لگا ای۔ عارف جٹ دا شہزادہ تے زبیر بلوچ، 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 بلوچ۔ نمبر ہو گیا جی زبیر بلوچ دا۔ چوہدری دلدار صاحب، گل سنو ذرا سٹیج تے۔ کاشی وٹو، چوہدری جواد ملی صاحب، بہت شکریہ، تسیں اپڑے ہو۔ ہاں جی، ہو گیا جی فون ٹھیک ہو گیا جی۔ چل وی کبڈی، چاند چیمہ، چاند چیمے نوں لگا اختر گجر، گجر تے چیمہ، گجر تے چیمہ، گجر تے چیمہ، گجر تے چیمہ۔ نمبر ہو گیا جی چیمے دا، نمبر ہو گیا عارف جٹ دے شاگرد دا، نمبر ہو گیا چاند چیمے دا۔ کبڈی پاؤن واسطے شہباز بھوری۔ بہت شکریہ جناب چوہدری حامد چیئرمین صاحب رڈیانے توں ساڈے قابل احترام شہزادے پروہنے اپڑے آ۔ اوہناں دے نال جناب مقدر کالو صاحب میلی برجی توں، شفاقت ننھا باجوہ تھوتھیاں توں، اوہناں دے نال کلیم جٹ بھلیراں توں، جناب ساڈے سب توں پہلوں آؤن والے پروہنے چوہدری اصغر بھٹی صاحب۔ آئے ہائے، اودھر دیکھ ذرا کمبوہ تے بھوری۔ آ جی آ کمبوہ، ایہنوں کہندے ابوبکر کمبوہ۔ عارف جٹ دا مان آ منڈا، ڈھاباں دا سلطان آ منڈا کبڈی دا۔ کاشی وٹو، جتھوں دا فیصل وٹو آ، جتھوں دا ارسلان وٹو آ، اوسے پنڈ دا کاشی وٹو تے رانا، وٹو تے رانا، وٹو تے رانا، وٹو تے رانا، وٹو تے رانا۔ حمزہ امداد بھٹی صاحب، ویکھو ذرا وٹو، وٹو تے رانا۔ آ لو جی، وٹو نوں نظر وٹو بنا تا آخر تے۔ کیوں ماریا ایہنوں؟ کوئی نہیں، کوئی نہیں۔ بہت شکریہ جی۔ ساڈے پنجاں پروہنیاں ولوں میرے ول واسطے اک اک 100 روپیہ جی، بہت شکریہ۔ 500 روپیہ ساڈے عزتاں والے پروہنے جناب۔ کیہدا نمبر جی، کیہدا نمبر؟ پروفیسر صاحب، کیہدا نمبر؟ دسن لگا جی، بسم اللہ۔ ٹھیک، جیہڑا ہن بولنا۔ ٹھیک ہو جی، ٹھیک۔ مینوں ایداں دسو جناب۔ شکریہ جناب۔ ساڈے قابل احترام پروہنے جناب مقدر کالو صاحب، ننھا باجوہ صاحب، کلیم جٹ صاحب، جناب حامد چیئرمین صاحب، اوہناں ویراں ولوں 500 روپیہ میرے واسطے محبتاں دا شکریہ جناب۔ چلو جی، چلو، چلو، چلو ویر جی، چلو۔ چاند چیمہ۔ چاند چیمے دی کبڈی۔ چل وی چیمیا شہزادیا، پا کبڈی چونہہ جاپھیاں دے وچوں۔ بہت شکریہ جناب۔ ساڈا شہزادہ جیہا ویر بھائی نواز قصائی دے، بھائی چوہدری دلدار بھٹی دے پیار بھرے سدے تے، عرفان حیدر جی، چوہدری دلدار بھٹی دے پیار بھرے سدے تے بھائی نواز قصائی وڈے پنج چک توں ساڈا ویرا میچ ویکھن واسطے اپڑیا۔ دلدار بھٹی دا گوڑھا متر، اوہناں ویراں ولوں 1000 روپیہ بطور اناؤنسر۔ بہت شکریہ بھائی نواز۔ آئے ہائے ہائے، اودھر دیکھ یارا، کمبوہ تے رانا، کمبوہ تے رانا، کمبوہ تے رانا، رانا، رانا۔ نمبر رانے وکیل کاکے دا، نمبر میاں عدنان دھانی 10 چک والے دے شیر دا۔ کبڈی احسن وڑیچ آیا ای، احسن وڑیچ، احسن وڑیچ نوں کیہڑا منڈا ڈکو گا؟ اعظم گل ڈکو گا، رانا راشد ڈکو گا، رانا راشد، رانا، رانا تے وڑیچ۔ اوئے ہوئے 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 ہوئے، تاڑیاں مار دیو یار، تاڑیاں مار دیو ذرا۔ نمبر ہو گیا احسن وڑیچ دا۔ علی گجر آیا جی فیر کبڈی تے۔ چل وی علی گجر، کپتان آ منڈا 34 چک دا۔ اگے ابوبکر کمبوہ، اگے ڈوگر لگ گیا جی منڈا فیر اک واری چھوٹیاں ڈھاباں دا۔ عارف جٹ دا شہزادہ لگا ہویا۔ علی گجر تے جاپھی آ جی منڈا ڈھاباں دا۔ علی گجر، علی گجر 34 چک دا کپتان۔ دوجے پاسے عارف جٹ دا شہزادہ لگا ہویا چھوٹیاں ڈھاباں۔ علی گجر، علی گجر تے چھوٹیاں ڈھاباں دا شاگرد۔ نمبر ہو گیا جی جاپھی دا، نمبر ہو گیا جی جاپھی دا۔ چل وی اگلی کبڈی پاؤن واسطے کاشی وٹو، کاشی وٹو دی کبڈی۔ کاشی وٹو، آصف گجر، گجر، دیکھ یارا گجر دیاں لگنیاں، دیکھ یارا وٹو دا جوڑ۔ گجر تے وٹو، گجر تے وٹو، گجر، وٹو تے گجر، تاڑیاں لا دیو یارا۔ گجر تے وٹو، گجر، ہائے ہائے ہائے، نمبر ہو گیا جی وٹو دا، نمبر کاشی وٹو دا۔ نمبر کاشی وٹو دا۔ بہت شکریہ جناب۔ ساڈے عزتاں والے ویر جناب چوہدری اصغر بھٹی صاحب، ساڈے سٹیج دی زینت بنے ہوئے عزتاں والے پروہنے، بہت شکریہ محبتاں دا۔ ہائے ہائے ہائے، رانا وکیل نوں لگ گیا فیر اک واری۔ آ لگا ای عارف جٹ دا شہزادہ، عارف جٹ دا ہی۔ اودھر دیکھ یارا، اودھر دیکھ یارا کبڈی پائی۔ ہائے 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 ہائے، نمبر ہو گیا جی۔ بہت شکریہ جی۔ ساڈے سٹیج تے ساڈے عزتاں والے پروہنے جناب چوہدری خالد والا صاحب، اوہناں ویراں ولوں 1000 روپیہ بطور اناؤنسر۔ بہت شکریہ بھائی خالد والا جی۔ پنجابی لہر تے لائیو چلن ڈیا ایہہ میلہ، چوہدری دلدار بھٹی دا میلہ چلن ڈیا لائیو، چھوٹے پرنس رانے نعیم بابر دا میلہ لائیو۔ نمبر ہو گیا جی چاند چیمے دا، نمبر ہو گیا چاند چیمے دا۔ بہت شکریہ جناب چوہدری اصغر بھٹی صاحب، بہت شکریہ جناب ساڈے قابل احترام چوہدری خالد والا صاحب، بہت شکریہ بھائی محمد نواز قصائی وڈا پنج چک۔ کبڈی پاؤن واسطے شہباز بھوری، چل وی شہباز بھوری پا کبڈی۔ اگے ڈوگر وی کھڑا، لگ گیا جی فیر عارف جٹ دا ہیرا لگا ہویا، راشد لگا ہویا، عارف جٹ قمر جٹ دا شیر۔ نمبر ہو گیا جی شہباز بھوری دا، نمبر ہو گیا شہباز بھوری دا۔ ویلکم جناب ایلیٹ فورس دے سارے جواناں نوں، جی آیاں نوں ویلکم۔ رانا شہباز صاحب ساڈے ویرے لیڈ کردے ہوئے اس ایلیٹ فورس دے پنجاب پولیس دے جواناں نوں جی آیاں نوں ویلکم، خوش آمدید کری والے دی دھرتی تے۔ احسن وڑیچ دی کبڈی ویکھ یارا، دھارووالی والا احسن وڑیچ، دوجے پاسے رانا راشد، رانا راشد تے احسن وڑیچ، وڑیچ تے رانا، او ہو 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 ہو، جیو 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 جیو، کبڈی ویکھ یارا، تاڑیاں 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 تاڑیاں، رانا رانا رانا۔ کون جی؟ چوہدری عطاء اللہ صاحب، اگے آؤ ذرا۔ ایہہ گاؤن والے آ۔ چوہدری عطاء اللہ صاحب، اگے آؤ۔ کبڈی زبیر بلوچ دیکھ یارا، چل وی زبیر بلوچ، 34 چک ولوں، اگوں لگ گیا عارف جٹ دا شہزادہ لگا ہویا، نمبر زبیر بلوچ دا، نمبر ہو گیا جواد ملہی صاحب، 34 چک the number. Ata Ullah صاحب، اگے آ جاؤ، تہاڈے سجن بیلی متر سد رہے تہانوں۔ چل وی چاند چیمہ، چاند چیمے دی کبڈی، اعظم گل کھڑا، علی گجر کھڑا، اختر گجر، چھادا گھمیار، چار جاپھی آ جی 34 چک دے، چار جاپھی 34 چک دے۔ کیہڑا منڈا ڈکو گا؟ اعظم گل لگا جی، اعظم گل۔ نمبر ہو گیا جی چاند چیمے دا، نمبر ہو گیا چاند چیمے دا۔ بہت شکریہ جناب چوہدری عطاء اللہ کمبوہ صاحب۔ عطاء اللہ کمبوہ صاحب، بیٹھو بیٹھو۔ کمبوہ ایس ٹائم کبڈی چ دھوڑاں پٹی جاندے آ جی۔ نمبر جاپھی دا، نمبر ہو گیا جی جاپھی دا۔ عطاء اللہ کمبوہ صاحب، ویلکم۔ ملہی صاحب، تسی ایتھے میرے کول آ جاؤ، میں ایتھے ہو جانا تھلے۔ کبڈی پاؤن واسطے کاشی وٹو، کاشی وٹو، خرم وڑیچ صاحب چیک کرو ذرا کاشی وٹو دی کبڈی۔ اگوں اعظم گل، چھادا گھمیار تے کیہڑا منڈا لگو گا کاشی وٹو نوں؟ چھادا گھمیار لگو، علی گجر لگو گا، اعظم گل لگا جی، اعظم گل۔ نمبر ہو گیا جی کاشی وٹو دا۔ اگے شہباز بھوری دی کبڈی، چل وی شہباز بھوری پا کبڈی۔ شہباز بھوری، بہت شکریہ جناب چوہدری خالد والا صاحب، چوہدری اصغر بھٹی صاحب ساڈے سٹیج تے عزتاں والے پروہنیاں دا بہت شکریہ محبتاں دا۔ کبڈی، شہباز بھوری، آئے ہائے ہائے ہائے، ابوبکر کمبوہ، ابوبکر کمبوہ لگا ای کمبوہ، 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 کمبوہ۔ عارف جٹ the number ہو گیا جی ابوبکر کمبوہ دا۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ ابوبکر کمبوہ۔ شکریہ جناب۔ ساڈا شہزادہ جیہا ویر جناب جواد ملہی صاحب، اوہناں ولوں 1000 روپیہ بطور اناؤنسر، محبتاں دا شکریہ۔ لو جی، کوڈی برابر آ، دو دو کبڈیاں ہون گیاں فیر۔ کبڈی برابر آ جی، دو دو کبڈیاں۔ دو دو کبڈیاں بھا جی، دو دو کبڈیاں۔ کبڈی برابر آ جی، دو دو کبڈیاں۔ سجنو، بیلیو، مترو، جیہڑے پنجابی کبڈی نوں سمجھدے آ نا، اک واری لازمی تاڑی مارو ایس کبڈی واسطے۔ دو دو کبڈیاں، دو دو کبڈیاں۔ بہت اعلیٰ میچ، تکڑا میچ۔ ایداں دا میچ ویکھن واسطے 500-500 روپیہ ٹکٹ لگدی ویرے۔ میچ برابر پنجاب چ کدی کتے سال بعد ہوندا۔ بہت اعلیٰ کبڈی جی، بہت اعلیٰ کبڈی۔ میچ برابر، دو دو کبڈیاں پین گیاں، دو دو کبڈیاں۔ چلو ویر جی، چلو شروع کرو، شروع کرو، شروع کرو۔ شروع کرو بھائی جان، شروع کرو میچ۔ عزتاں والے پروہنے جناب چوہدری مقدر کالو صاحب، جناب مقدر کالو صاحب، بہت شکریہ۔ ساڈے کالو برادران وی آ جیہڑے بورے والے دی دھرتی تے کبڈی دے ہیرے آ، اوسے برادری نال ایہناں دا تعلق آ۔ جناب مقدر کالو صاحب، بہت شکریہ، میلی برجی والے، اوہناں ولوں میرے واسطے 500 روپیے دیاں محبتاں، بہت شکریہ جناب چوہدری مقدر کالو۔ چلو ویر جی، چلو، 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 تن تن کبڈیاں جی، تن تن۔ شروع کرو جی، شروع کرو، شروع کرو، فائنل وی ہونا، فائنل ہونا بھا جی، فائنل۔ پنجابی لہر تے لائیو، انٹرنیشنل کبڈی کلب تے لائیو کبڈی چاند چیمے دی۔ چل وی آخری گھیو دے گھٹ چلن لگے آ ایس سیمی فائنل دے۔ رانا راشد، آصف گجر، اختر گجر، اعظم گل، رانا راشد لگا جی، رانا راشد۔ نمبر ہو گیا رانے راشد دا۔ پہلا جپھا چوتھی چک ولوں، تن تن کبڈیاں چوں۔ چل وی زبیر بلوچ۔ لو جی، ایسے کبڈی تے پتہ لگ جانا، ایسے کبڈی تے پتہ لگ جانا میچ کدھر نوں جاؤ گا۔ ایہہ کبڈی پاؤن واسطے زبیر بلوچ، ابوبکر کمبوہ لگ گیا، ابوبکر کمبوہ لگ گیا، کمبوہ لگ گیا، ابوبکر کمبوہ، عطاء اللہ کمبوہ جی تہاڈی برادری دا۔ اوئے ہوئے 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 ہوئے، ابوبکر کمبوہ، عطاء اللہ کمبوہ جی تہاڈی برادری دا شہزادہ لگ گیا۔ آئے ہائے ہائے جی اوئے، عارف جٹ دا شیر لگا ای۔ نمبر ہو گیا، میچ فیر برابر۔ جیہنے ہن نہ تاڑی ماری، رات نوں 11 وجے چھپڑ تے نہاؤنا پینا، کھرک پے جانی آ۔ تاڑی مار دیو ذرا۔ لو جی، کاشی وٹو، کاشی وٹو دی کبڈی، کیہڑا منڈا ڈکو؟ رانا راشد۔ اوئے ہوئے ہوئے، نمبر اک ودھ گیا جی ہن ڈھاباں دا۔ لے جی، ہن پتہ لگنا شہباز بھوری دی کبڈی تے کی بندا وا، کی بندا وا۔ دیکھو ذرا، دیکھو، ایدھر اودھر نہ اکھاں کریو، ریویو نہیں آؤنا جے میچ، فیر شام نوں یوٹیوب تے دیکھنا پینا یا۔ آئے ہائے، آ کی لگ گیا؟ او جی آ، میچ فیر برابر، میچ فیر برابر۔ چاند چیمہ۔ لو جی، آخری کبڈی، لگ جانا پتہ۔ چوہدری دلدار بھٹی صاحب، ٹورنامنٹ کامیاب ہو گیا ماشاءاللہ۔ آہ میچ کلا ای 2 لکھ دا ہو گیا۔ چاند چیمہ تے گل، گل تے چیمہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بلے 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 بلے۔ چیمہ تے گل، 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 گل تے چیمہ، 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 گل تے چیمہ۔ لو جی، آخری کبڈی، پتہ لگنا ایتھے۔ ہیلو۔ آخری کبڈی، ابوبکر کمبوہ لگا ای، ابوبکر کمبوہ، ابوبکر کمبوہ تے زبیر بلوچ، بلوچ تے کمبوہ، بلوچ تے کمبوہ، بلوچ تے کمبوہ۔ آخری کبڈی، جوڑ برابر دا، زبیر بلوچ، کمبوہ، میچ برابر، میچ فیر برابر، میچ فیر برابر، برابر۔ بہت شکریہ جناب احمد فراز وینس، تے جناب ساڈا شہزادہ جیہا ویر حمزہ امداد بھٹی، اوہناں ویراں ولوں 1000 روپیہ میرے واسطے۔ بہت شکریہ ویر جی محبتاں دا۔ حمزہ امداد بھٹی، احمد فراز وینس۔ لو جی، میچ فیر برابر۔ ہن کی بننا جی؟ بھائی دلدار بھٹی جی، ایس میچ دا فیصلہ کر لو پہلوں۔ میچ فیر برابر ہو گیا۔ سجنو، جیہڑے نہیں نا آئے ویکھن لائیو، اوہناں نے گھر بیٹھیاں پچھتاؤنا۔ انٹرنیشنل کبڈی کلب تے پنجابی لہر تے جدوں ویکھنا نا، سردار لولی سنگھ جی، تہاڈے چینل تے جدوں دیکھنا، لوکاں نے پچھتاؤنا، میچ کیوں نہیں دیکھ سکے اسیں۔ بلے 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 بلے۔ ویلکم جناب، ساڈے عزتاں والے ہور پروہنے وی اپڑ رہے آ۔ جناب قابل احترام چوہدری ناظم پٹواری صاحب، اوہناں دے نال جناب چوہدری عثمان رندھاوا، ایہہ ساڈے عزتاں والے ویر ساڈے سٹیج دا شنگار بنن واسطے، اوہناں دے نال اوہناں دے سجن بیلی متر جنے وی آ رہے آ، بہت شکریہ، تسیں تشریف لیا کے ساڈا مان رکھیا۔ بلے بلے جی، بلے بلے دی کھیڈ ہو گئی۔ عارف۔ اوہناں نے ہتھاں تے دندیاں بنھنیاں وی کیوں نہیں گئے۔ بھائی نواز قصائی وڈے پنج چک والا ساڈا۔ دو دو کبڈیاں جی، دو دو۔ لو جی، دو دو کبڈیاں چوہدری دلدار بھٹی دا۔ ویلکم جناب، ساڈے قابل احترام یاراں دے یار، عزتاں والے ویر اپڑے آ جناب چوہدری ناظم پٹواری صاحب، بہت شکریہ، تسیں تشریف لیا کے مان رکھیا۔ اوہناں دے نال ناظم پٹواری دے نال اوہناں دے دوویں ہیرے پت وی آئے آ۔ اوہناں دے نال جناب قابل احترام عثمان رندھاوا۔ آہ شہزادیاں دا ناں دس دیو جی، پچھلی واری آہ نکے دا لازمی دسیو، ایہنے اعتراض کیتا سی اودوں۔ تن تن کبڈیاں جی۔ شاہ کوٹ جنے وی ٹورنامنٹ ہوندے آ، جدوں ناظم پٹواری صاحب نہیں نا فارغ ہوندے، فیر ایہناں دے ہیرے آ کے ساڈے گراؤنڈ دا مان رکھدے آ۔ چلو چوہدری بلال ناظم تے چوہدری اویس ناظم۔ اودھر ویکھ یارا، تن تن کبڈیاں چوں شہباز بھوری دی پہلی کبڈی، شہباز بھوری دی پہلی کبڈی۔ ابوبکر کمبوہ نے، لگا جی ڈوگر، ہائے ڈوگر پھوکا فیر، کوٹھے دے اتوں ڈگ پیا ڈوگر اتوں ہی۔ چل وی کاشی وٹو، کاشی وٹو۔ بہت شکریہ جناب۔ کاشی وٹو، ناظم صاحب، تن واری میچ برابر ہو گیا، تیجی واری، دو واری میچ برابر ہو گیا، تیسری واری فیر تن تن کوڈیاں۔ رانا راشد، رانا راشد، چھڈو جی چھڈو، ڈبل ٹچ۔ میچ فیر برابر، فیر برابر۔ لو جی، میاں ضیاء آ گیا کبڈی تے، چوتھی چک پنڈ دا شہزادہ۔ چل وی میاں عبدالرحمن دیا پتا، پا کبڈی۔ میاں ضیاء، میاں ضیاء نوں کیہڑا لگو گا؟ ابوبکر کمبوہ لگو گا، ڈوگر لگو گا؟ نمبر ہو گیا جی میاں ضیاء دا، چوتھی چک the number. لے وی چاند چیمہ۔ ویلکم جناب میاں اویس صاحب، پروفیسر میاں اویس صاحب۔ جی آیاں نوں جناب، شاہ کوٹ دی دھرتی دے شہزادے پروفیسر میاں اویس صاحب۔ چاند چیمہ، چاند چیمہ۔ میچ دوجی واری، تیجی واری ہون لگا فیر۔ دو واری برابر، تیسری واری دوجی کوڈی چاند چیمے دی، میچ فیر برابر آ ہجے تک۔ چاند چیمہ۔ چھڈو جی، چھڈو، چھڈو۔ پروفیسر شناور صاحب دی وسل۔ کیہدا نمبر جی پروفیسر صاحب؟ نمبر سائی دا جی، نمبر 4۔ میچ فیر برابر، میچ فیر برابر۔ اوئے ہوئے ہوئے ہوئے، میچ فیر برابر۔ چل وی شہباز بھوری، ایہہ بھوندی عشاء ویلے تک ایہہ نہ مکے اج۔ شہباز، ہجے نہیں جی، آخری آخری کبڈی رہندی ہجے۔ شہباز بھوری دی کبڈی، ابوبکر کمبوہ، ابوبکر کمبوہ لگا جی۔ شہباز بھوری تے ابوبکر کمبوہ، ابوبکر کمبوہ تے شہباز بھوری۔ نمبر ہو گیا جی شہباز بھوری دا۔ لو جی آخری کبڈی، آخری کبڈی، آخری کبڈی جی، آخری کبڈی۔ دیکھو جی کی بندا، جے میچ برابر ہوندا، جے جپھا ہو گیا۔ اختر گجر لگا جی، گوگا گجر تے کاشی وٹو، گوگا گجر تے کاشی وٹو۔ جیو گوگیا، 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 گوگیا۔ پکا کر لئیں ذرا، پتہ لگ جانا۔ گوگا تے وٹو، گوگا گجر تے وٹو، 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 گجر، گجر، گجر۔ نمبر، علی گجر جت گیا جی، جت گیا چوتھی چک جی۔ آخری جپھا ہو گیا جی۔ ایہہ بندہ کون آ؟ ہیلو، پھڑیں آ، بمب نہ ہووے دیکھو۔ پھڑیں، پھڑیں۔ ایہنوں کی ہویا؟ بخاری صاحب، ساڈے قابل احترام شہزادے پروہنے، اوہناں دے نال جناب چوہدری بلال ناظم، پٹواری دے ہیرے پتر، اوہناں دے نال جناب اویس ناظم، ایہہ ساڈے ویر اپڑے آ، اوہناں دے نال جناب چوہدری عثمان رندھاوا صاحب، بہت شکریہ، تسیں ساڈے اس عزتاں والے سٹیج تے عزت بخشی آ۔ پورا اک گلدستہ بنیا ہویا ساڈے اس قابل احترام کرماں والی بھاگاں والی دھرتی تے۔ بہت شکریہ تشریف آوری دا جناب ناظم پٹواری صاحب۔ رانا احسان خان نیو سٹی والیاں نوں تسیں لے کے نہیں آئے اج نال، اوہنوں تسیں واٹس ایپ تے اپنیاں تصویراں وی ایہہ ٹورنامنٹ دیاں بھیجیاں نے کہ رانا احسان 208 والا، اوہنوں اج۔ At Pannu Dental Care, we want you to feel that way every day. I noticed a huge difference, and now I can smile again. The offices of Pannu Dental Care have been improving smiles by providing a complete array of treatments and procedures. Dr. Pannu and his staff took really good care of me. They made sure that my smile came out exactly the way I wanted it. I couldn't have been happier with the results. Visit Pannu Dental Care today and get 25% off Invisalign, implants, veneers, or Zoom whitening. 5 minute توں بعد۔ حاجی محمد اصغر، اوہناں دے کزن دا ایکسیڈنٹ ہویا جی۔ اللہ پاک سارے ویر، اچھا، اچھا، اچھا۔ ساڈا شہزادہ جیہا ویر عرفان حیدر، اوہناں دا کزن آ جی حاجی محمد اصغر گوجرانوالے توں، اوہدا ایکسیڈنٹ ہویا۔ سجنو، بیلیو، مترو، جتھے 40 بندے ہون نا، اوتھے اک دے وچ رب لازمی ہوندا۔ برائے مہربانی اک ترلا وا تہاڈے اگے کہ سارے ویر دعا کرو ساڈے شہزادے ویر حاجی محمد اصغر نوں اللہ پاک صحت کاملہ عطا فرماوے۔ سارے ویر اک واری، ساڈا ویر عرفان حیدر انٹرنیشنل کبڈی کلب والا، اوہدے کزن واسطے اک واری دعا کر دیو سارے ویر۔ بہت شکریہ۔ ساڈے ویر نوں اللہ پاک، حاجی صاحب نوں صحت کاملہ عطا فرماوے۔ بہت شکریہ سارے ویراں دا۔ اوہ سامنے وچ کھڑے جی، اوہ وچ کھڑے بابا، ایتھے وچ، ہور کتھے؟ ساڈے قابل احترام شہزادے ویر جناب چوہدری خالد والا صاحب، اوہناں ولوں 1000 روپیہ بطور اناؤنسر میرے واسطے۔ چوہدری جواد ملی صاحب، بہت شکریہ۔ بھائی محمد نواز۔ At Pannu Dental Care, we want you to feel that way every day. I noticed a huge difference, and now I can smile again. The offices of Pannu Dental Care have been improving smiles by providing a complete array of treatments and procedures. Dr. Pannu and his staff took really good care of me. They made sure that my smile came out exactly the way I wanted it. I couldn't have been happier with the results. Visit Pannu Dental Care today and get 25% off Invisalign, implants, veneers, or Zoom whitening. ساڈے ویر اپڑے آ، بہت شکریہ جناب میاں اویس صاحب۔ کبڈی دے نال وڈیاں محبتاں۔ سجاد گجر، پاور گجر دے گوڑھے متر، اوہ وی ویر ساڈے اپڑے میاں اویس صاحب، چوہدری دلدار بھٹی نال محبتاں سانجھیاں کرن واسطے۔ دلدار بھٹی صاحب، میاں صاحب نوں بٹھا لو ایتھے۔ ایتھے آ جاؤ کرسی تے میاں صاحب۔ پروفیسر میاں اویس صاحب ساڈے کالج دے وچ پروفیسر آ، بہت شکریہ تشریف آوری دا، شکریہ جناب پروفیسر صاحب۔ ساڈے عزتاں والے پروہنے جناب چوہدری ناظم پٹواری صاحب، جناب چوہدری عثمان رندھاوا صاحب، اوہناں دے نال جناب ساڈے قابل احترام ویر جناب بلال ناظم، اویس ناظم۔ چوتھی چک علی گجر، دوویں گجراں دیاں ٹیماں آ جاؤ گراؤنڈ چ۔ چوتھی چک جڑانوالہ تے سجاد گجر میلی برجی شیخوپورہ۔ چوہدری دلدار بھٹی صاحب، ریفریاں نوں پانی پیاؤ جی، روزے the time ہو گیا۔ چوہدری دلدار بھٹی صاحب، پانی منگا دیو برائے مہربانی۔ بہت شکریہ جناب۔ ساڈے عزتاں والے ویر جناب قابل احترام اج دے پردھان جناب چوہدری ناظم پٹواری صاحب، اوہناں ولوں 1000 روپیہ بطور اناؤنسر میرے واسطے، تے جناب قابل احترام چوہدری عثمان رندھاوا صاحب، اوہناں ولوں وی 1000 روپیہ بطور اناؤنسر۔ بہت شکریہ محبتاں دا جناب چوہدری عثمان رندھاوا صاحب، بہت شکریہ جناب چوہدری ناظم پٹواری صاحب، محبتاں دا شکریہ جناب پروفیسر میاں۔ At Pannu Dental Care, we want you to feel that way every day. I noticed a huge difference, and now I can smile again. The offices of Pannu Dental Care have been improving smiles by providing a complete array of treatments and procedures. Dr. Pannu and his staff took really good care of me. They made sure that my smile came out exactly the way I wanted it. I couldn't have been happier with the results. Visit Pannu Dental Care today and get 25% off Invisalign, implants, veneers, or Zoom whitening. اللہ دتہ رضوی دا ایہہ ساؤنڈ آ، حامد ساؤنڈ سسٹم، تھانے دے لاگے ویراں دی دکان آ۔ سجنو، بیلیو، مترو، کسے وی شادی ویاہ دے موقعے تے، کسے وی عرس مبارک دے موقعے تے ایہناں ویراں نوں پورا یاد رکھنا۔ حامد ساؤنڈ سسٹم، سرکلر روڈ، تھانے دے لاگے، حامد ساؤنڈ سسٹم مولوی اللہ دتے دا۔ ساؤنڈ دی دنیا دا اک نام آ۔ آ جاؤ بھائی جان، آ جاؤ، برائے مہربانی دوویں ٹیماں۔ بہت شکریہ جناب، ساڈی اج دے پریا دے پردھان جناب چودھری خالد والا صاحب، اوہناں ولوں وی 1000 روپیہ بطور اناؤنسر، چودھری ناظم پٹواری صاحب، چودھری عثمان رندھاوا صاحب، جناب قابل احترام بھائی محمد نواز قصائی وڈے پنج چک توں، بھائی جواد ملہی، ایہناں سارے شہزادے ویراں دیاں محبتاں دا شکریہ۔ اپڑو بھائی جان، اپڑو، برائے مہربانی۔ دوویں ٹیماں آ جاؤ، ویلے دا ناس نہ کرو۔ سیانے کہندے، سدا ویلے نہ کسے تے رہن اکو، نہ ایہہ دن رہنا، نہ ایہہ رات رہنی۔ سدا بوہے نہ بہنا سوالیاں نے، سدا ملن والی نہ ایہہ چاہت رہنی۔ سدا منہ تے رہنا نہ لالیاں نے، نہ ایہہ گل رہنی، نہ ایہہ بات رہنی۔ تے بہت شکریہ۔ سجنو، بیلیو، مترو، بڑی خوشی دی گل آ، ساڈے شاہ کوٹ بابے نو لکھ ہزاری دی پاک پوتر دھرتی دی جیہڑا اگے international kabaddi club face book the page سی، ساڈے عرفان حیدر ویرے نے بنایا، اوہدے تے ببر Your best. At Pannu Dental Care, we want you to feel that way every day. I noticed a huge difference, and now I can smile again. The offices of Pannu Dental Care have been improving smiles by providing a complete array of treatments and procedures. Dr. Pannu and his staff took really good care of me. They made sure that my smile came out exactly the way I wanted it. I couldn't have been happier with the results. Visit Pannu Dental Care today and get 25% off Invisalign, implants, veneers, or Zoom whitening. ویرا بلال گجر، باوے چک والا۔ بہت ساریاں مبارکاں جی شاہ کوٹ دی ایس دھرتی نوں۔ سجنو، بیلیو، مترو، 25 نومبر نوں انشاءاللہ، انشاءاللہ 25 نومبر نوں بابے گرو نانک سرکار دا جیہڑا میلہ سجدا نا ہر سال، پہلا میلہ پچھلے سال سجیا سی، دوجا میلہ ایرکی انشاءاللہ پنج چک کمال پور، ہاؤس آف ٹائر، شیرِ پنجاب مٹھو جٹ کینیڈا والا، استاد غلام عباس بٹ the چھتر چھاویں ایہہ میلہ سجوگا انشاءاللہ 25 تاریخ نوں، جیہدے وچ You feel your best. At Pannu Dental Care, we want you to feel that way every day. I noticed a huge difference, and now I can smile again. The offices of Pannu Dental Care have been improving smiles by providing a complete array of treatments and procedures. Dr. Pannu and his staff took really good care of me. They made sure that my smile came out exactly the way I wanted it. I couldn't have been happier with the results. Visit Pannu Dental Care today and get 25% off Invisalign, implants, veneers, or Zoom whitening. ویر جنے وی ساڈے سٹیج دا شنگار بنے آ، جناب قابل احترام پروہنے، بہت شکریہ جناب چودھری عثمان رندھاوا صاحب، چودھری ناظم پٹواری صاحب، چودھری خالد والا صاحب، چودھری جواد ملہی صاحب، جناب قابل احترام ساڈے اصغر بھٹی صاحب، ایہناں سارے ویراں دا شکریہ تشریف آوری دا۔ اوہناں دے نال جناب حمزہ امداد بھٹی، کلیم جٹ، حامد چیئرمین، جناب مقدر کالو صاحب، بہت شکریہ، تسیں تشریف لیا کے مان رکھیا ایس کرماں والے بھاگاں والے گراؤنڈ دا۔ ناظم پٹواری دے ہیرے پت جناب بلال ناظم، اویس ناظم، ایہہ وی ساڈے ویرے اپڑے آ ساڈے گراؤنڈ دے وچ۔ کبڈی نال بڑیاں ساریاں محبتاں ایہناں ساڈے۔ آ جاؤ ویر جی، فائنل دیاں ٹیماں۔ سجاد جی ٹیم لیاؤ، گجر جی، سجاد بھائی جان ٹیم لیاؤ، علی جی بھائی ٹیم لیاؤ۔ تبشر جٹ، سجاد گجر نال رابطہ کر، تبشر جٹ، تبشر جٹ۔ چودھری دلدار بھٹی صاحب کہندے سجاد نال رابطہ کر جلدی ذرا۔ آ جاؤ ویرے، آ جاؤ، آ جاؤ۔ لو جی، 34 چک دی ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ آ جاؤ بھائی سجاد گجر جی، تسیں وی آ جاؤ۔ علی گجر دی ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ اختر گجر، اعظم گل، رانا راشد، شہباز بھوری، زبیر بلوچ، آصف گجر، چھادا گھمیار، میاں ضیاء تے رانا وکیل کاکا۔ چلو بھائی جان، چلو، چلو، سجاد گجر جی، سجاد گجر جی، سجاد گجر۔ رتی ٹبی، رتی ٹبی، رتی ٹبی، رتی ٹبی دی ٹیم آ جاؤ۔ چودھری دلدار بھٹی فخرے شاہ کوٹ دا سجایا ہویا میلہ، جواد ملہی ورگے شہزادے ویراں دیاں محبتاں، پورا میلہ سجایا۔ چودھری اشفاق بھٹی، چودھری اصغر بھٹی، چودھری بلال رندھاوا، چودھری عاصم سرویا، چاند چٹھہ، ایہناں ویراں دیاں پوریاں محبتاں تے ساڈے عزتاں والے پروہنے جناب خالد والا صاحب، جناب عثمان رندھاوا صاحب تے ساڈے ہر گراؤنڈ دے وچ پردھان بن کے ساڈا مان رکھدے آ چودھری ناظم پٹواری، چودھری اویس ناظم، چودھری بلال ناظم دے والد محترم، بہت ساریاں محبتاں دا شکریہ، تشریف آوری دا شکریہ، گراؤنڈ دے وچ تہاڈے پدھارن دا۔ رتی ٹبی والیو آ جاؤ۔ آ گئے جی، آ گئے چودھری دلدار صاحب۔ ہن آؤندیاں ای میچ شروع کرا لیو جناب۔ 4:55 دا میچ۔ آ گئی جی ٹیم سجاد گجر دھانی والا سب توں اگے، رانا واجد اوس توں پچھے، سنی گجر، رانا عدنان، سجاد شاہ، ملک ذکاء اللہ، تبشر جٹ، انصر رانا، عادل برج تے سجاد گجر۔ چلو جی، چلو استاد جی، چھیتی چھیتی، چھیتی چھیتی نبیڑیو کم نوں، برائے مہربانی۔ میچ شروع کرا لو جلدی۔ دلدار بھٹی صاحب، گل یاد آ گئی تہاڈی گل توں۔ اک نا منڈے دا ویاہ سی تے اوہنوں اوہدے بندے نوں نال دے کہن لگے، "تینوں روپ نہیں چڑھیا۔" اوہدا پیو کہندا، "ایس کنجر تے قرضہ ای اینا چڑھیا، ایہنوں روپ کی چڑھنا؟" کوئی نہیں دلدار بھٹی صاحب، ماشاءاللہ، ٹینشن نہیں لینی۔ چلو جی ویر جی، چلو۔ چلو ویر جی، چلو، چلو، چلو استاد محترم۔ استاد جی، میچ شروع کراؤ۔ سجنو، بیلیو، مترو، جیہڑے جیہڑے پنجابی ہو نا، اگر منافقت کرنی کبڈی نال تے تاڑی نہ ماریو۔ اگر ایس ٹورنامنٹ دا سواد آیا نا، اک واری کھل کے تاڑی مار دیو سارے ویرے ذرا۔ آ جیو شہزادیو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ہاں جی، ریفری نے جیہڑا فیصلہ کرنا، اوہی حتمی ہونا بھا جی۔ ریفری دے فیصلے تے نو ڈاؤٹ، برائے مہربانی کوئی بندہ نا اعتراض نہ کرے۔ شروع کراؤ جی، شروع کراؤ بھا جی، شروع کراؤ میچ۔ او جاپھی دیو یار، جاپھی دیو دوویں ٹیماں۔ سجاد بھائی جان، علی بھا جی، جاپھی دیو۔ اپنی مرضی کرنی، سٹار ای بڑے وڈے بھائی۔